أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة وأعد لهم عذابا مهينا. واجب الاحترام سامعین محترم حضرات، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے. معزز سامعین حضرات، میں اس وقت جس مقام ذیشان نو تسا احباب دے سامنے تلاوت فرمایا، یہ اللہ رب رحمان دی کتاب دا بائیاں پارا سورت دا نام سورہ الاحزاب، جس دی آیت نمبر 57 میں تلاوت فرمائیے. میری دعا ہے کہ اللہ مینوں صحیح معنی دے اندر اس آیت دے معنی اور مفہوم بیان کرن دی توفیق عطا فرمائے. جو کچھ سنیے اور سنائیے، اللہ خالق و مالک سنن سنان تو بعد اس دے اتے عمل پیرا ہون دی بھی توفیق عطا فرمائے. حضرات، کفار مکہ مشرکین مکہ جدوں انہاں نے اپنی کوشش اور سارے جتن لگائے، تمام تر کوششاں اور جو انہاں دے جتن سن او لگان تو بعد اس نتیجے تے پہنچے کہ اسیں اللہ دی یکتائی، اللہ دی الوہیت، رب دی توحید اور دین اسلام دی ترقی اور تبلیغ کہ اسیں انہوں کسے بھی طریقے روک نہیں سکتے. تو اپنا دل بہلان واسطے اپنے حواریاں نو، اپنے ساتھیاں نو یہ بات کہن لگے کہ محمد علیہ السلام جنی دیر تک دنیا تے زندہ ہے اونی دیر تک ان دا نام چمکدا رہے گا،
تے جدوں اے دنیا تو چلا گیا ان دا نام لیوا دنیا تے کوئی بھی نہیں رہے گا، کیونکہ اللہ نے انہوں اولاد دیتی او بھی واپس بلا لئی، ان دی اپنی نرینہ اولاد بھی نہیں رہی، اور پھر انہاں کافراں بے ایماناں نے محبوب کائنات علیہ السلام نو طرح طرح دیاں تکلیفاں دیتیاں، پریشان کیتا، اپنی زور آزمائی کیتی، بلکہ جندہ جی کر دے کوئی گال پیا کٹ دے، اگر کسے دا دل چاند ہے او جس طرح دی چاہے بکواس پیا کر دے۔ اللہ اکبر اللہ، پچھلے خطبہ جمعہ دے اندر میں یہ بات کہی سی کہ آپ علیہ السلام نو اللہ نے خیر کثیر عطا فرمائیے، اور او کوثر کہ جندہ معنی مفہوم پچھلے جمعے تساں سن چکے ہو کہ نبی علیہ السلام دا حوض ہوئے گا، نبی دے امتی اتھو پانی پیرے ہونگے، آپ نو جدوں انہاں نے اے بات کافراں نے کہی، اذیت پہنچائی، تکلیف دیتی، پریشان کیتا، آپ دے جانی ویری اور دشمن بن گئے، اور اللہ تعالیٰ دے قرآن اندر اس نکی جی صورت دے اندر یہ بات موجود ہے کہ ان شانئک ھو الابتر، فرمایا محبوبہ تو انہاں دیاں گلاں سن کے پریشان نہیں ہونا، بلکہ میرے رب نے تسلیاں دیتیاں نے، فرمایا ان شانئک ھو الابتر، کہ محبوب سونیا جڑے تیرے دشمن نے نا، دشمن اے خود ہی ابتر نے، جڑے تیرے جانی دشمن نے، ویری، بے ایمان، لانتی، کمینے، انہاں دا نام و نشان ہی میں دنیا تو مٹا دیاں گا، ختم کر دیاں گا۔ اج دے خطبہ جمعہ دے اندر اسی سورت دی تفسیر اندر، سورہ کوثر دی تفسیر اندر جڑا لفظ اینڈ والی آیت ہے نا، ان شانئک ھو الابتر، تھوڑی جی اندی تشریح کرانگا، غور فرمانا کہ فرمایا تیرے دشمن جڑے نے انہاں دا نام و نشان میں مٹا دیاں گا۔ محبوب علیہ السلام دے او 4 دشمناں دا تذکرہ کرنا ہے اج دے خطبہ جمعہ دے اندر، کہ جنہاں نے میرے پاک پیغمبر السلام دی تبلیغ نو قدم قدم تے روکن دی کوشش کی تھی، اپنی طاقت ازمائی، اپنے زور ازمائے، لیکن رب دے قرآن دا وعدہ یہی ہے کہ ان شانئک ھو الابتر، محبوبہ جڑا تیرے رستے اندر رکاوٹ بنے گا، جڑا تینوں پریشان کرے گا، جڑا تیری گستاخی کرے گا، جڑا تیری بے ادبی کرے گا، میں انہوں دنیا تے ذلیل و رسوا کر دیاں گا، اور ان دا نام و نشان مٹا دیاں گا، ختم کر دیاں گا، بلکہ دنیا اندر ان دا کوئی نام لیوا نہیں رہے گا۔ آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرماؤ، رب العالمین نے قرآن پاک اندر اس بات دا اعلان فرمایا، اور جنہ میرے پیغمبر دیاں مخالفتاں کیتیاں، جنہ میرے محبوب دیاں دشمنیاں کیتیاں، انہاں دے بارے اندر اللہ دے قرآن نے کی اعلان فرمایا، جو پیغمبر دے دشمن نے، اللہ تے ان دے رسول دے دشمن نے، انہاں دے بارے اندر سورہ احزاب دے اندر اللہ دا قرآن اعلان کر رہا ہے۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، فرمایا سونیا اعلان فرما دیو اور انہاں لوگاں تک میرا پیغام پہنچا دیو۔ آؤ لوگو پیغام رب العالمین نوٹ کر کے لے جاؤ، اللہ دا قرآن اعلان کر رہا ہے، فرمایا ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرۃ
وَأَعَدَّ لَهُمْ عَذَابًا مُهِينًا۔ قرآن تیری عظمت و صدقے جائیے، لاکھ وار قربان جائیے۔ ترجمہ کیے سماعت فرما لو، فرمایا ان الذین یؤذون اللہ ورسولہ، فرمایا بے شک او لوگ، بے شک جڑے لوگ کیڑے، یؤذون اللہ، اللہ نو دکھ دیندے نے، اللہ نو تکلیف دیندے نے، یؤذون اللہ، اللہ دی ذات نو پریشان کر دینے۔ اوے اللہ کنج پریشان ہوندا ہے، رب نو تکلیف کنج دیندے نے، اللہ دی ذات نو دکھ کنج دیندے نے، یعنی کہ او اللہ دی ذات بھروسہ نہیں رکھ دے، اللہ دی ذات جنہ لوکاں دا یقین کوئی نہیں، اللہ دی ذات جنہ لوکاں دا ایمان کوئی نہیں، اے رب نو اذیت دیندے نے، تکلیف دیندے نے۔ جڑے لوگ اللہ نو حاجت روا نہیں من دے، او اللہ نو پریشان کر دینے۔ جڑے لوگ اللہ نو نفع نقصان دا مالک نہیں من دے، اللہ نو نفع نقصان دا خالق و مالک نہیں من دے، اے دکھ دین دے متدارا پہ۔ اللہ اکبر فرمایا ان الذین یؤذون اللہ، اللہ نو دکھ دیندے نے، ورسولہ، تے ان دے رسول نو دکھ دیندے، اللہ تے ان دے رسول نو دکھ دیندے نے، پریشان کر دینے۔ فرمایا وَرَسُولَهُ، جڑے اللہ نو دکھ دیندے نے تے ان دے رسول نو دکھ دیندے نے، پریشان کر دینے۔ ان دے رسول نو پریشان کر دینے، جانی دشمن بن جاندے نے۔ فرمایا انہاں لوگاں دے بارے اندر قرآن کی اعلان فرما رہا ہے، فرمایا لعنہم اللہ، لعنہم اللہ، ایسے لوگاں ہوتے اللہ دی لعنت ہوئے۔ کون کہہ رہا ہے؟ قرآن کہہ رہا ہے، میں نہیں کہہ رہا۔ سورہ احزاب 22 پارہ، جا اپنے کار قرآن کھول لیں تے ترجمہ نوٹ کر لیں۔ فرمایا وَرَسُولَهُ لَعَنَهُمُ اللَّهُ، جڑے اللہ تے ان دے رسول نو پریشان کر دینے، دکھ دیندے نے، تکلیف دیندے نے، ایذا پہنچاندے نے۔ فرمایا لَعَنَهُمُ اللَّهُ، ایسے لوگاں دے اتے اللہ دی لعنت ہوئے، فی دنیا، دنیا وچ وی، والا آخراتی، آخرت نو وی، دنیا تے بھی ایسے لوگاں تے لعنت ہوئے، آخرت نو بھی لعنتی ہوئے گی۔ وَأَعَدَّ لَهُمْ عَذَابًا مُهِينًا، فرمایا اے لوگ نے کہ جنہ لوگاں واسطے اللہ دی ذات نے رسوا کن عذاب تیار کر رکھے آئے۔ اے او لوگ نے جنہ لوکاں دے بارے اندر اللہ فرماندے نے اسی رسوا کن عذاب تیار کر رکھے آئے۔ آئیے غور فرماندے جانا، توجہ کر دے جانا، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کیڑے کیڑے او دشمن نے۔ آج میں نبی دے دشمناں دا تذکرہ کرنا چاہنا ہوں کہ جنہ میرے
نبی نو قدم قدم تے تکلیفاں کی دیتیاں، جنہ میرے نبی نو قدم قدم تے دکھ دیتے، جنہ میرے محبوب علیہ السلام دے رستیاں دے اندر رکاوٹاں ڈالن دیاں کوششاں کیتیاں، میرے نبی دی توحید والی دعوت نو دبان دیاں کوششاں کیتیاں، جنہ دے وچوں نمبر 1 نمبر جڑا دشمن ہے میرے نبی دا مخالف ہے، اندہ نام ابو جاہل ہے۔ کون؟ اندہ نام ابو جاہل ہے۔ اللہ اکبر اللہ، ابو جال جڑا نا اے میرے نبی دا بڑا وڈا دشمن ہے، بڑا لانتی تے کمینہ دشمن ہے میرے محبوب علیہ السلام دا۔ اندہ اصل نام جڑا ہے عمر بن حشام ہے، ابو جال دا اصل نام عمر بن حشام ہے، تے اندی کنویت جڑی ہے ابو الحاکم ہے، اور بنو مخزوم قبیلے نال اندہ تعلق ہے۔ کنیت جڑی ہے نا ابو جال، ابو الحاکم اصل اندی کنیت ہے، اے بڑا ضدی، ہڈ درم اور لانتی، اور اندے دل دے اندر جڑا کفر کٹ کٹ کے پریا ہے، آکڑ اینی ہے، متکبر تے ظالم اتنا ہے کہ دین اسلام نو شاید کہ کسے دنیا دے انسان نے اتنا نقصان نہ پہنچایا ہوئے کہ جنہ کلے ابو جال نے پہنچایا۔ اتنا متکبر اور اپنے آپ نو چودھری کہلان والا اے ابو جال جڑا بے ایمان، اینا ہڈ درمے۔ ایک دن محبوب علیہ السلام بیت اللہ دے اندر نماز ادا کر رہے نے، اندہ گزر ہویا، اے میرے نبی نو کہن لگا، میرے پیغمبر علیہ السلام نو آندائے، اے بیت اللہ دے اندر آج تو بعد نظر نہ آئیں، نماز پڑھدا نہ دیسی۔ اللہ اکبر اللہ، میرے محبوب نماز پڑھ رہے نے، اے میرے نبی نو گلاں کر دائے، میرے نبی نو تانے تے مینے دین دائے، عذاب والیاں یعنی تکلیف دے باتاں کر دائے۔ اللہ اکبر اللہ، اپنی بکواس کرنی اس ظالم نے شروع کر دیتی ہے۔ اللہ اکبر اللہ، تے کہن لگا آج تو بعد اگر تینوں میں بیت اللہ دے اندر ویکھ لیا، نماز پڑھ دیاں، نماز ادا کر دیاں، پھر یاد رکھی میرے نالو برا کوئی نہیں، تیرے نال پھر سلوک برا ہوئے گا۔ اللہ اکبر اللہ، اے ابو جال جڑا ہے نا، اے میرے محبوب علیہ السلام نو انج گلاں جدوں کیتیاں نا، انہیں گلاں تا بہت زیادہ کیتیاں۔ اللہ اکبر اللہ، لیکن میرے محبوب علیہ السلام نے اندیاں گلاں سن لیاں نے، جواب کوئی نہیں دیتا۔ ابو جال دیاں گلاں سن لیاں نے، کوڑیاں پھکیاں گلاں سن لیاں نے، پر میرے نبی نے ابو جال دیاں باتاں دا جواب کوئی نہیں دیتا۔ تے ادھروں اللہ نے اپنا قرآن نازل کر دیتا ہے۔ سبحان اللہ، اللہ آندے ہونگے محبوب سونیا تو اندیاں ابو جال بے ایمان دیاں گلاں دا جواب نہیں دیتا، میں رحمان جو ہے وہاں میں اللہ خود اعلان پیا کرنا اور اندی بکواس دیا میں جواب دینا۔ فرمایا فلا صدق ولا صلی ولکن کذب وتولی ثم ذهب الى اہلی یتمتع اولا لک فاولا ثم اولا لک فاولا۔ میرے نبی نے اندیاں گلاں دا جواب کوئی نہیں دیتا۔ عرش والے رحمان نے قرآن نازل کر دیتا، فرمایا فلا صدق ولا صلی،
نہ انہیں تصدیق کیتی میرے نبی دی، نہ اس ظالم نے نماز پڑھی، نہ تصدیق کیتی، نہ ہی نماز پڑھی، ولیکن کذب وتولی، بلکہ اس ظالم نے حق نو جٹلان دی کوشش کیتی ہے، حق نو جٹلا دیتا ہے۔ اللہ اکبر، حق تو منہ پھیر لیا ہے، حق تو منہ موڑ لیا ہے۔ ثم ذهب الى اہلہ یتمطیٰ، پھر اپنے اہل و عیال، اپنے رشتہ داران دے کول آکڑدا ہویا چلا گیا ہے۔ فرمایا اولا لک فاولا، اللہ فرماتے نے تیرے واسطے ہلاکت ہلاکت، ثم اولا لک فاولا، اللہ فرماتے نے پھر ہلاکت پھر ہلاکت۔ اللہ فرماتے ہیں او ظالمان تیرے واسطے ہلاکت ہلاکت، پھر ہلاکت تے پھر ہلاکت۔ اللہ فرماتے ہیں تو تباہ ہو جائیں گا۔ ایحسب الانسان ان یترک سدی، اللہ اکبر۔ اللہ ایک دن پاک پیغمبر علیہ السلام پھر نماز ادا پہ کر دینے، یہ ظالم پھر گزریا نا، اندہ گزر ہو جاندہ ہے۔ میرے نبی بیت اللہ وچ نماز ادا کر دینے، اے میرے محبوب علیہ السلام دے کول پھر آ جاندہ ہے، آ کے آندہ ہے محمد صلی اللہ علیہ وسلم، میں تینوں پہلے بھی منع کیتا سی، میں تینوں پہلے بھی روک کے گیا سا، میں تینوں آکھیا سی کہ تو بیت اللہ اندر نماز نہیں پڑھنی، اے پھر گالیاں کٹ دے، مندہ بول دے، اے بکواس کر دے، کمینگی تے اتر آندہ ہے، میرے نبی دی مخالفت کر دے۔ اللہ اکبر۔ اللہ آج بھی اللہ دے رسول علیہ السلام خاموش نے۔ اللہ میں قربان جاواں، اے میرے محبوب علیہ السلام نو پریشان کرن دیاں کوشاں پیا کر دائے، میرے نبی دے خلاف بکواس پیا کر دائے۔ اللہ آسمان والا ویندا پیا، کائنات دا رب ویندا پیا کہ اے بے ایمان میرے محبوب دی تکذیب کر دے، میرے نبی نو پریشان پیا کر دائے، میرے نبی دی مخالفت پیا کر دے۔ اے کہن لگا تو جاندا نہیں میں کون ہاں، میں ابو جہل ہاں، میں برا پیش آواں گا۔ کوڑیاں پھکیاں گلاں کیتیاں، بکواس اپنی کیتی، تے رب نے ان دا گلاں دا جواب دیتا۔ اج بھی محبوب علیہ السلام نے ابو جہل نے گلاں بڑیاں کیتیاں، بکواس بڑی کیتی، مندہ بولیا، پر میرے نبی نے اگوں اندیاں باتاں دا جواب دیتا، میرے محبوب نے اندیاں گلاں دا جواب کوئی نہیں دیتا۔ تے ادھروں اللہ نے قرآن نازل کر دیتا میرے نبی دے سینہ پاک تے۔ اللہ فرماندے نے کلا لئن ینتہی لنصفعا بالناصیہ ناصیۃ کاذبۃ خاطئہ فلیدع نادیہ سندع الزبانیہ۔ اللہ فرماندے نے کلا لئن ینتہی لنصفعا بالناصیہ، اگر تو باز نہ آیا تینوں پشانی تو پکڑ کے، پشانی تو بالاں تو پکڑ کے، تینوں والاں تو پکڑ کے پٹھیاں کر کے، تیری پشانی یعنی نیچے کر کے والاں تو پکڑ کے تینوں کسیٹ کے لنصفعا بالناصیہ ناصیۃ کاذبۃ خاطئہ۔ تو اگر باز نہ آیا تینوں بالاں تو پکڑ کے تیری پشانی جڑی ہے نا زمین نہ لا کے کسیٹ کے جہنم رسید کیتا جائے گا، اور اے جڑی تیری پشانی ہے اے جھوٹی پشانی ہے۔ کون کہہ رہا ہے؟ آسمان والا رب کہہ رہا ہے، فرمایا ناصیۃ کاذبۃ خاطئہ،
کہ تیری اے جڑی پشانی تیرا جڑا چہرہ ہے نا اے جھوٹا ہے، تو کذاب ہے، تیری پشانی جھوٹی پشانی ہے۔ فرمایا فَلْيَدْعُ نَادِيَا، اللہ فرماندے نے انج کر تو اپنے چان والے بلا لے، اپنی ایک مجلس بلا لے۔ کنوں کہہ رہے نے؟ کائنات دا رب ابو جہل نو کہہ رہا ڈائریکٹ میرے نبی دے سینہ پاک تے قرآن نازل ہویا۔ اللہ فرماندے نے سونیا محبوبہ اس ظالم نو کہہ دے اپنے حواریاں نو بلا لے، اپنی کوئی مجلس بلا لوے۔ سَنَدْعُ الزَّبَانِيَّ، اللہ فرماندے نے یقیناً اسی بھی اپنے عذاب دے فرشتیاں نو بلا لینے ہاں۔ اللہ فرماندے نے محبوب سونیا پریشان نہ ہو، انہوں کہہ دے کہ تو اپنی کوئی مجلس بلا لے، اپنے حواری بلا لے، تے میں اللہ فرماندے نے عذاب دے فرشتے بھیج دیواں گا۔ اللہ فرماندے نے اسی عذاب دے فرشتے بھیج دیاں گے تیرے کول۔ فرمایا انہاں نو کہہ دے اسی بھی اپنی ایک مجلس بلا لواں گے، عذاب دے فرشتیاں نو بلا لینے آ، تو اپنی مجلس بلا لے۔ اللہ فرماندے نے اسی اپنی مجلس عذاب دے فرشتے بھیج دیواں گے۔ اللہ اکبر، اللہ اس بے ایمان نے کیڑا موڑ جس موڑ تے میرے نبی نو دکھ نہیں دیتا، میرے محبوب نو پریشان نہیں کیتا۔ اللہ اکبر، انہیں اسلام دے نال بڑی ٹکر لئی ہے۔ آخر کار آؤ ذرا غور فرمان دے جانا، توجہ کر دے جانا، ان دے دل دے اندر کٹ کٹ کے کفر پریا ہویا ہے۔ اس بے ایمان نے میرے محبوب نو بڑا ہی پریشان کیتا ہے، میرے نبی نو بڑا ہی دکھ دیتا ہے۔ ولید بن مغیرہ ان دے تو بعد نا جو اقتدار ملے نا ابو جہل نو ملے، پہلے اقتدار ولید بن مغیرہ دے کول قیادت ان دے ہاتھ اندر رہی، تے ان دے مر جان تو بعد ختم ہو جان تو بعد اقتدار جڑا ہے ابو جہل دے ہاتھ اندر آ گیا، تے بڑی سختی دے نال پھر پیش آن لگ پیا۔ اقتدار مل جائے او اقتدار دے نشے اندر ہر ایک نو بھول جاندا ہے، پھر تے نشہ انہوں پہلے بھی بڑا سی، چودراہٹ دا چودھری قسم دا انسان سی، ظالم، پہلے بھی انہوں نشہ بڑا سی، پر ہن اقتدار مل گیا۔ اللہ اکبر، اللہ تے ہن اقتدار دے نشے دے اندر ہور ابر جاندا ہے، ہور میرے نبی دیاں مخالفتاں کردا ہے۔ قصہ مختصر، آئیے غور فرمائیے، میرے محبوب علیہ السلام نے او مارکا کیوں لڑیا؟ صرف جنگ بدر جڑی ہوئی ہے نا ابو جہل دی وجہ تو ہوئی ہے۔ جنگ بدر پہلا اسلام تے کفر دا جڑا مارکا ہویا ہے نا وہ ابو جہل دی وجہ تو ہویا ہے۔ انہیں مخالفت بڑی کیتی سی، اللہ دی توحید نو ٹھکرایا، پیغمبر دی رسالت نو ٹھکرایا، نہ نبی دی نبوت و رسالت نو منیا، نہ رب دی الوہیت نو منیا۔ تے مارکا بدر جدوں برپا ہویا، میدان سج جاندا ہے، میدان دے اندر اللہ اکبر انصاریاں دے دو نوجوان سیدنا حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں انج میدان بدر دے اندر کھڑا ہویا، انہیں تیز رفتار گھوڑا لیا، ابو جہل نے اون دے اتے بیٹھا ہے تے میدان دے چکر پیا کٹ دے، چکر کٹ دے پیا، چکر تے چکر کٹ دے پیا، تے عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ میں میدان دے اندر کھڑا ہوا تے میرے سجے کھبے دو انصاریاں دے چھوٹے چھوٹے بچے نوجوان آ کے کھڑے ہو گئے، ایک دا نام معوذ ہے، دوسرے دا نام معاذ ہے، اور جنہیں میرے نبی نال دشمنیاں وٹیاں، اور جنہیں میرے نبی دیاں مخالفتاں کیتیاں، اور جنہیں میرے پیغمبر علیہ السلام نو دکھ دیتا، اللہ دی قسم او دنیا تے ذلت دی موت مرے آجے، او دنیا
دنیا تے بھی ذلت دی موت مریا جے، آخرت نو جڑا رب نے انہوں عذاب دینا وہ تا اللہ دی ذات ہی جان دیئے۔ پر جن نے میرے پیغمبر نو دکھ دنیا تے دیتا، اللہ نے انہوں دنیا تے ذلیل تے رسوا کر چھڑے آئے۔ اب ویکھو نا کنی ذلت دی موت مر لگا بے ایمان۔ انصاریاں دے بچے ایک چھوٹا جا بچہ عبد الرحمن نو پوچھ دے، کہن لگا چاچو عبد الرحمن ذرا اے تا دسو نا اے بدر دے میدان دے اندر او بندہ کیڑا ہے جڑا میرے نبی نو گالیاں دیندہ، ذرا او بندہ دسو نا، نشان دائی کرو نا، کون او ظالم ہے جڑا میرے نبی نو ساڑھے نبی نو گالیاں بک دے بے ایمان، ذرا ان دی نشان دائی تا کرو نا۔ تے سیدنا عبد الرحمن فرماندے نے رضی اللہ تعالی عنہ، میں انج بچے والوے کیا ان دی عمر وینا تے میں نو ترس بڑا آندہ ہے، نکا جا بچہ پلا میدان بدر دے اندر کی کرے گا، جذبہ بڑا ہے، جذبہ ایمانی جذبہ بڑا ہے۔ اللہ اکبر۔ ادھرو دوسرا بچہ بول پہندہ ہے، کہنے لگا چاچو ذرا نشان دائی کریں کیڑا ہے ابو جال، جندہ نام سنیا ہے کہ ابو جال ہوندہ نام ہے تے میرے نبی نو گالیاں کٹ دے، ذرا چاچو جی ان دی نشان دائی تا کرو نا، او ظالم کیڑا ہے جڑا ساڑھے نبی نال دشمنیاں رکھ دائے۔ اللہ اکبر۔ اللہ یہ دو نکے نکے بچے اے نوال ویکھیا، کہن لگے میں سمجھ گیا کہ پلا اے بچے کی کر سکن گے، چھوٹی چھوٹی نا دی عمر ہے، پر اللہ دی قسم اے نا دے اندر جذبہ بڑا ایمانی قوت ہے اور ایمانی خیرت لے کے نکلے نے اور میرے نبی دے دفاع واسطے نکلے نے۔ تے جدوں اینا سنیا اچانک ہی گلاں کر دیاں سیدنا عبد الرحمن رضی اللہ عنہ فرماندے نے اچانک ہی ابو جال دا گھوڑا آ گیا، وہ گھوڑے تے بیٹھا ہے تے انج آ رہا ہے نا، تے عبد الرحمن فرماندے نے رضی اللہ عنہ میں انج انگلی دا اشارہ کیتا، فرمان دینا جے میں انگلی نیچے نہیں کیتی اے شیران دی طرح انج دلیران دی طرح کود پہندے نے اس ظالم نو، ایک نے جا کے اندے گھوڑے تے وار کیتا، ایک گھوڑے تو زمین تے ڈگ پہندہ، دوسرے نے انج کر کے اندے تے وار کیتا، اے بے ایمان جہنم رسید ہو جاندہ ہے۔ اللہ اکبر۔ اللہ میں قربان جاواں اے مار کے آ رہے نے، اللہ اللہ اے بچے کہندے نے مریں گے یا ماریں گے اس ناری کو، سنا ہے کہ یہ گالیاں دیتا ہے محبوب باری کو۔ یہ ساڑھے نبی دا گستاخ ہے، ساڑھے نبی دا بے ادب ہے، سانو پتہ لگا گالیاں کٹ دا مندہ بول دا ہے، نبی دیاں مخالفتاں کر دائے، انہا جہنم رسید کر دیتا۔ سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرماندے نے، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے عبداللہ ذرا جائزہ لینا میدان دا، کیڑا کیڑا دشمن جہنم رسید ہویا ہے۔ تے عبداللہ بن مسعود دا قد بھی چھوٹا سی، نکیاں نکیاں پنڈلیاں، اتنا طاقتور نہیں، اتنی قوت والا نہیں، نبی دا صحابی کمزور جا صحابی ہے، میدان بدر دا انج جناب چکر پیا کٹ دے تے ویندا پھر دے، انج کر کے ابو جال نظر آیا تے کچھ رمک باقی ہے، کچھ رمک باقی ہے، تے اے اندے سینے تے بے جاندہ ہے۔ کون؟ عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ، تے انج تون کٹن لگا ہے تے آکڑیا ایڈا اے آندہ ہے اتوں کر کے تون کٹیں، کیوں جی تھوڑی جی لمبی کر کے تون کٹیں، پتہ لگے کسے چودھری دی استغفر اللہ، اے مرتیاں بھی
ان دی بدماشی ختم نہیں ہوئی، ان دی آکڑ غرور فخر تکبر پھر بھی ختم نہیں ہویا اس ظالم دا۔ عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نے ان دی تون کٹی تے نبی دے قدمہ میں چل جا کے سٹ دیتی۔ آقا فرماندے نے اے میری امت دا فرعون ہے بے ایمان، جہنم رسید ہو گیا۔ تے نبی دے اے دو صحابی انصاری نوجوان ذلت دی موت مر گیا نبی دا دشمن۔ تے ایک آندا ہے میں قتل کیتا ہے، میں جہنم رسید کیتا ہے، دوجا آندا ہے میں کیتا ہے۔ آقا فرماندے نے لڑو نا، محبوب علیہ السلام فرماندے نے لڑو نا، جنہ تلواراں نال تسی ابو جہل نو ماریا ہے او تلواراں ہے جی ہے۔ فرمایا لیاؤ میرے قریب لے آؤ، تے اے دونوں ہی معوذ تے معاذ انج محبوب علیہ السلام دے سامنے تلواراں لے کے گئے تے دونوں تلواراں نو خون لگ گئے۔ آقا فرماندے نے تساں دوواں نہیں ابو جہل نو جہنم رسید کر دیتا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ آقا فرماندے نے تساں دوواں نہیں ابو جہل بے ایمان نو جہنم رسید کیتا ہے۔ اللہ اکبر۔ آئیے غور فرماندے جانا، توجہ کر دے جانا، اے دشمن نمبر ایک میرے نبی دا مخالف نمبر ایک۔ ہن دوسرا دشمن میرے محبوب علیہ السلام دا کیڑا ہے؟ اے میرے نبی دا ہے بھی چچا ہے، سکا میرے نبی دا چاچا ہے۔ ابو لہب دا نام ہے، اس بے ایمان دا نام ابو لہب ہے۔ اصل نام دا عبد العزا بن مطلب اے سی تے نبی پاک دا حقیقی چاچا ہے۔ تے دشمنیاں مخالفتاں انیاں پیغمبر علیہ السلام دیاں کیتیاں۔ بخیل تے کنجوس، امیر بڑا سی ہے، دولت مند سی ابو لہب، دولت بڑی سی اندے کول نا سونے دیاں 8 اٹاں سن، اتنا دولت مند سی، کلو کلو دی ایک اٹ سی، 8 کلو تو زیادہ اندے کول سونے دیاں اٹاں موجود سن موقع تے۔ اتنا امیر ترین سی، کنجوس، بخیل، ہائے ہائے، یہ صرف اپنے مال دے بل بوتے تے پیغمبر علیہ السلام دی مخالفت کردہ۔ آقا علیہ السلام نے جدوں اعلان نبوت فرمایا 3 سال خفیہ تبلیغ کی تھی، تے پھر اللہ دا پیغام آ گیا وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ۔ محبوب سونیا ہن ذرا اپنے قریبی، اپنے رشتہ دار، اپنے عزیز و اقارب انہاں نو بلا تے انہاں نو میری یکتائی، میری الوہیت دی دعوت دے۔ فرمایا توحید دی دعوت دے، اپنی نبوت و رسالت دیا، انہاں تک پیغام پہنچا۔ تے میرے محبوب علیہ السلام نے ٹوٹل 45 بندیاں دی دعوت کی تھی، 45 آدمی، پہلی دعوت۔ محبوب علیہ السلام نے اپنے گھر بلایا، اپنے کول بلایا، کوہ صفا تے بلایا، تے اے آ جاندے نے، تے محبوب علیہ السلام نے انہاں نو کھانا وغیرہ کھلایا، تے دعوت پیش کیتی اللہ دی توحید دی۔ تے ابو لہب کھڑا ہویا، کہنے لگا گل سن، کوئی تیرے چاچے نے، کوئی تیرے چاچا زاد بھائی نے، اے تیرے رشتہ دار عزیز و اقارب نے، انہاں نو جڑا تو پیغام دینا ہے دے لے، پر میرے نالو تو اللہ نہیں ہے گا، استغفر اللہ معاذ اللہ، انہاں نو جڑی گل سنانی سنا لے، پر اے جتنی بھی برادری، اے جتنا بھی تیرا کنبہ قبیلہ ہے، اے پورے عرب نال متھا نہیں لے سکدا، پورے عرب نال ٹکر نہیں ہو لے سکدا۔ میرے محبوب علیہ السلام نے خاموشی اختیار کی تھی، چلے گئے۔ پھر موقع آیا،
محبوب علیہ السلام نے اپنے گھر دعوت کی بلایا، دعوت پھر حاضر ہو گئے تے ہون اس موقع تے میرے نبی نے کھل کے دعوت پیش کی ہے۔ فرمایا اللہ فرماندے نے میری توحید دی دعوت دے، الوہیت دی دعوت دے، اپنی نبوت و رسالت دی دعوت دے تے فکر آخرت دی دعوت دے۔ تین چیزاں تے میرے نبی نے خطاب فرمایا، اپنی برادری اپنے رشتہ دارانو اکٹھیاں کر کے تین چیزاں تے بیان کیتا۔ ایک اللہ دی توحید سمجھان دی کوشش کیتی، دوسرے نمبر تے اپنی نبوت و رسالت اینا لوکاں دے ذہن اندر بٹھان دی کوشش کیتی، تیسرے نمبر تے آخرت دا عذاب دسیا، آخری زندگی دسی۔ اے دنیا دی زندگی عارضی زندگی ہے، اصل ساڈا ٹھکانہ قبر ہے، قبر تو بعد پھر حشر میدان معاشر دے اندر پھر اگے حساب و کتاب، یعنی لمبی تفصیل ہے۔ میرے نبی نے ایک قوم نو اپنے رشتہ داراں نو آواز کیتی، اے نبی علیہ السلام دا میرے محبوب دا سکا چچا پھر کھڑا ہو جاندا ہے، کوئی بندہ نہیں بولیا، کسے نے کوئی گل نہیں کیتی، اے ہوئی ظالم کھڑا ہویا۔ میرے نبی دی گستاخی، میرے پیغمبر دی بے ادبی اس انداز دے اندر کردا ہے، آندا علی ھذا جماعتنا محمد صلی اللہ علیہ وسلم، کیا تو سانو اس واسطے تھے کٹھا کیتا ہی تیرے ہاتھ ٹوٹ جان؟ استغفر اللہ معاذ اللہ، ہائے ہائے اللہ میری توبہ۔ میرے محبوب علیہ السلام پریشان ہو جاندے نے، اندیاں کوڑیاں پھیکیاں گلاں سن کے میرے نبی علیہ السلام بڑے ہی پریشان ہوئے۔ یار بیگانے تا مخالفت کردے آئے کردے رہیں گے، کردے ہی کردے نے، اے اپنا ہو کہ میری مخالفت انہیں شروع بے ایمان نے کر چھڑی ہے۔ اللہ فرماندے نے محبوب سونیا تو اندیاں کوڑیاں گلاں سن کے نہ پریشان ہو، میں رب اعلان کر رہا۔ اللہ دی قسم واحد ابو لہب اندہ چہرہ جڑا ہے نا جویں سیب نہیں ہوندا، سیب لال سرخ اس طرح چمکدا سی، لال سرخ اندہ چہرہ سی، لاہ باندے نے اگ دے شولے نو تے واحد اے ابو لہب کہ جندہ نام لے کے رب نے قرآن دی ایک سورت نازل کر دیتی۔ اللہ فرماندے نے تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد۔ اللہ اکبر، اللہ فرماندے نے سونیا نہ پریشان ہو، مخالفت تیری بےمان کردہ ہی پیا ہے، پر گل سن لے، اللہ فرماندے نے اے ظالم آپ ہی بےمان ہے، اندے ہی ہاتھ ٹوٹ جان، بلکہ اللہ فرماندے نے دا مال بھی انہوں نفع نہیں دے سکے گا، میں انہوں تباہ و برباد کر دیاں گا، جہنم رسید کر دیواں گا۔ فرمایا اللہ فرماندے نے نہ پریشان ہو، اہل دل نے ایتھے بڑی پیاری گل کیتی ہے، فرماندے نے میں صدقے نبوت دا اعلان کر کے، میں صدقے نبوت دا اعلان کر کے، محمد نے پونڈان دی کھکھر ہلائی، ایرانی تورانی مکی ہاشمی ہند چینی ملائی، بنے سارے دشمن، بنے سارے دشمن، پھڑو مارو مارو دہائی دہائی، انہوں مار دے کیوں جے اندہ قصور کیے، اے ساڑے جو معبودان دا بے ادب جمعان، ساڑے جو معبودان دا بے ادب جمعان، لئی پھر دے اکو خدا دی خدائی۔ اللہ اکبر، اللہ اے جرم سی میرے نبی دا کہ رب دی توحید دی طرف بلاندے سن، کیوں جی؟ اللہ دی توحید دا اعلان کیتا سی تا
انہاں مخالفت کی تھی، ان دا مطلب اے وے کہ جڑا خالص توحید لوکاں دے سامنے پیش کرے گا ان دے تے آزمائش آئے گی، تے جڑا مٹھے مٹھے کیوں جی مٹھی مٹھی گل کرے گا ان دا تا مخالفت ہی، ان دی مخالفت ہے ہی کوئی نہیں، ان دا دشمن ہے ہی کوئی نہیں۔ دشمن ان دے لوگ باندے نے جڑا خالص لوکاں نو قرآن حدیث سنائے، خالص رب دی توحید لوگاں دے سامنے پیش کرے۔ اللہ اکبر۔ میدان بدر دے اندر اے بے ایمان، میدان بدر دا جدو لگا نا، ابو جہل آندا ہے آ چلیے ذرا نبی علیہ السلام دا مقابلہ کرنے واسطے۔ ایک انہوں پتا سی کہ جو پیغمبر دی زبان چوں نکل جائے او حق تے سچ ہے، جھوٹ نہیں ہو سکتا۔ انہوں اپنا موت نظر آ رہی سی کہ میں بدر وچ اگر نبی دے یاراں دے ہتھے چڑھ گیا نا تے مینوں تباہ کر کے رکھ دین دے، میں بچ نہیں سکتا۔ انہوں اپنے آپ تے اتنا یقین سی کہ نبی علیہ السلام نے جو گل کہہ دیتی ہے نا وہ حق تے سچ ہے۔ اے بدر دے اندر نہیں جاندا پیا، ابو جہل نے بڑا ترلا لیا۔ آخر کار اے ظالم نے نا ایک بندے دے پیسے دینے سن، تے ظاہری بات ہے جن دے پیسے دینے ہون او بندہ پھر ان دا غلام ہوندا ہے۔ آس بن حشام او ابو لہب دا مقروض سی، تے اے آس بن حشام نو کہن لگا تو انج کر جنہ تیرا قرضہ ہے نا اے قرضہ تینوں میں معاف کر دیاں گا، تے تو میدان بدر اندر چلا جا، میری طرفوں جا کے لڑ، تے میں کوئی نہیں جانا۔ انہوں اے سی میرا قرضہ لے جائے گا، انہوں اے سی میں بچ جاواں گا، پر جن نے میرے نبی دی مخالفت کی تھی او ذلت دی موت مرد ہے، میرے نبی دا دشمن ہے، بھلا بچ کے جو سکدا سی۔ اللہ اکبر۔ اللہ میرے نبی دیاں مخالفتاں کرنے والا کنج بچ سکدا ہے؟ اللہ میں قربان جاواں۔ مار کا بدر جدو ہویا 70 مارے گئے، 70 قیدی کر لے گئے، کیوں جی؟ کچھ غلام بنا لے گئے، کچھ مار دیتے گئے، بڑے بڑے سردار انہاں دے مارے گئے۔ تے اے نا ابو سفیان آیا، تے ابو سفیان کو لو پوچھدا ہے او ادھر آ سفیان مینوں دس مریا کون ہے تے بچیا کون ہے تے فتح کنوں ملی ہے؟ تے ابو سفیان نے جدو ان دے سامنے گلاں کیتیاں او کی پوچھنا محمد علیہ السلام دے فوجیاں نے سانو نکوں چنے چبا چھڑے، کی پوچھنا ابو جہل بھی ماریا گیا، فلاں بھی ماریا گیا، فلانا سردار بھی ماریا گیا، فلانا چودھری بھی ماریا گیا۔ انہیں جدوں گلاں ابو سفیان نے دسیاں اس ظالم نو پریشانی لے کو جان دیے، کوئی گل نہیں کیتی، فوراً اٹھ کے اپنے گھر چلا جاندا ہے۔ اتنا غصہ تے لال پیلا ہویا، انہیں نے ٹینشن لئی، بیمار ہو جاندا ہے، بیمار ہو جاندا ہے۔ ایک انہوں پھوڑا نکل آندا ہے، ایک انہوں شالا نکل آندا ہے۔ اینا زریلا جنگ بدر تو 7 دن بعد، کنے جنگ بدر تو 7 دن بعد اے چھالا جڑا پھس جاندا ہے اور اندے جسم اندر کیڑے پہ جاندے نے، اندہ جسم سڑ جاندا ہے، گل جاندا ہے۔ ابو لہب دا کیوں نہ گل دا، کیوں نہ سڑ دا، کیوں نہ کیڑے پیندے؟ اور تو میرے نبی دیاں مخالفتاں کرن والا، تو میرے نبی نال دشمنیاں رکھن والا، اللہ دی توحید دی مخالفت کرن والا، آسمان والے رب دیاں مخالفتاں
مخالفتاں کرن والا بندہ بھلا بچ کنج سکدا ہے؟ اللہ اکبر اللہ، ان دی لاش 3 دن تک گھر دے اندر ہی پئی رہی، کوئی ہاتھ نہیں لاندا پیا، حتیٰ کہ لاش وچوں بدبو آنی شروع ہو جاندی ہے۔ حبشی غلام مگائے کی حبشی غلام مگوائے کرائے تے کہن لگے انہاں ابو لہب نو سوٹاؤ، انہوں کتے دفن کراؤ۔ اللہ اکبر، اپنی اولاد تا ہاتھ نہیں پیلان دی۔ حبشی غلام آئے، اے بھی پریشان ہو جاندے نے، اپنے آپ نو انج سمیٹ دینے، اپنے نک بند کر دینے، انہاں بھی لاش نو ہاتھ نہیں لایا۔ ابو لہب دی لاش نو بدبو اینی آ رہی ہے، اس ظالم دی لاش دے اندروں بدبو اینی آ رہی ہے۔ انہاں لمبے لمبے وانس مگوائے، لمبے لمبے سوٹے مگوائے، انہاں سوٹیاں دے نال انج کر کے ترو کے، انہاں سوٹیاں دے نال انج ٹھڈے مار کے، ہائے اللہ میری توبہ، جڑا میرے نبی دیاں مخالفتاں کرے ہوندہ اے حشر ہوندہ جے، انی زلالت تیری سوائی دی موت مردہ پیا۔ انہاں نے جناب کی ایک گڑے دے اندر سوٹ دیتا، اتوں پتھر برسائے، روڑے سوٹ سوٹ کے انہوں دفن کیتا۔ اینی بے حرمتی لاش دی کیوں ہوئی؟ رب دے قرآن دا جو وعدہ ہے، ان شانی اکا والابتر، اللہ فرماندے نے محبوب سونیا میں تینوں عزت عطا کر چھڑیاں گا تے تیرے دشمنانوں تباہ و برباد کر چھڑاں گا۔ میں 4 دشمن بیان کرنے سن 2 ہی کر سکیاں، اللہ کو لو دعا ہے، وقت اجازت نہیں دیندہ، جو کچھ بیان کیتا اللہ اپنی بارگاہ اندر مقبول و منظور فرمائے، اللہ تعالیٰ سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک۔